سر، اسیں تہانوں دیکھ کے مڑے، تسیں سانوں دیکھ کے مڑ گئے۔ صاحب، صحت ٹھیک اے جی؟ بہت شکریہ جی تہاڈا، اس بڑے چنگے کم واسطے تہاڈا نکلنا بڑا معنی رکھدا۔ اور سیالکوٹ ای سیگے۔ جی۔ 9 تریک نوں واپس آئے اوتھوں۔ ہاں، ماشاءاللہ، اچھا، اچھا، اچھا۔ 28 توں لے کے 9 تریک تک سیالکوٹ۔ ٹھیک اے۔ چپراڑ، واہ، واہ، واہ۔ بجوات، نارووال، جی، جی، جی۔ پنڈ تے فیر سردار جی، اپنا دولت خانہ کتھے؟ سیالکوٹ۔ سیالکوٹ ای۔ لو جی، اس ٹائم میں جلال پور پیر والا، اور سردار صاحب دا نام؟ جسکرن سنگھ سدھو۔ ماشاءاللہ۔ امن سنگھ۔ امن سنگھ۔ پریم سنگھ۔ پریم سنگھ۔ لو جی، سکھ برادران، اسیں ایہناں نوں سردار صاحب آہنے آں۔ ایہناں نے بڑا کم جیویں سیالکوٹ وی کیتا، اوسے طرح جلال پور پیر والا وی۔ اس ٹائم we ایہہ راشن دا ڈالہ پورا، اور صرف ایہہ اک ای نہیں، اگے وی آلریڈی ایہناں نوں ویڈیوز دے وچ ویکھیا اور بڑا اچھا لگا، بڑی خوشی ہوئی۔ اور اج وی ویکھ کے بڑا چاء چڑھدا پیا کہ جیویں پاکستان دی ساری عوام لگی اے، مطلب فرداً فرداً، کلیاں وی، دوستاں دے نال وی، تنظیمی لحاظ دے نال وی، اس طرح۔ تہاڈا بہت شکریہ جی۔ نہیں، نہیں، بڑا تسیں کم کر رہے او۔ ساڈا پنجاب آ۔ اگوں راہ کلیئر کرو جی، راہ کلیئر کرو۔ ساڈا پنجاب آ، ساڈا گھر آ۔ واہ، واہ، واہ۔ تے ساڈا حق بندا وا کہ اسیں اپنے لوکاں نال کھڑے ہوئیے۔ واہ، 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 واہ۔ کیونکہ سانوں 9 تریک دے والے دن دے آئے، ایتھے آئے آں۔ جی۔ اور لگاتار سویرے اسیں، جیہڑا ہیگا ساڈا کھانا، اوہ پانی تے چاول ہوندے آ۔ واہ، واہ۔ شام نوں دال تے روٹی ہوندی۔ واہ، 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 واہ۔ اور رب نے ساتھ دتا، ساہ دتے۔ واہ، واہ۔ تے ایہہ جنی دیر ایہناں نوں لوڑ آ، اسیں اونی دیر ایہناں نال چلاں گے۔ بڑی گل اے۔ ایہہ تسیں ایدھر ویہندے او پئے، جنا ایریا جلال پور پیر والا دا ڈبیا، جنی تباہی ہوئی آ، خیمے دور تک لگے نظر آؤندے نیں پئے۔ اسیں جس دن ایتھے آئے سیگے، ایتھے پانی کوئی نہیں سیگا۔ ہاں۔ ایہہ پرلی سائیڈ تے پانی کوئی نہیں سیگا۔ جی، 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 جی۔ اسیں تن جگہ توں سامان چک کے شفٹ کیتا۔ ہاں۔ اور واحد ایہہ پنڈ آ جیہڑا بچیا وا۔ جی، ہاں، ایہہ بستی دین پور۔ ہاں، صرف ایہہ بچی آ، بقایا اودھر وی پنڈ سارے رڑھے آ، اس سائیڈ تے وی جنے وی پنڈ آ۔ جی، جی، جی۔ اوہ دسدے نیں لوک، جدوں اگے کھانا لے کے جائیدا کشتی دے وچ، دسدے نیں کہ جتھے 88 دے وچ سیلاب نہیں سی آیا، ہاں۔ جتھے لوکاں نے سوچ لیا سیگا، بیٹھے سیگے، ہاں، ہاں۔ کہ اسیں ایتھے پانی کدی آ ای نہیں سکدا، ساڈے دادے پڑدادیاں نے وی کہیا وی پانی نہیں آ سکدا، اوتھے راتوں رات پانی وڑ گیا۔ 99% علاقہ جلال پور پیر والا دا ڈب گیا۔ سردار جی اپنی ٹیم دے نال ڈالے دے وچ ایہہ راشن لے کے اپنے ایہہ جیہڑے متاثرین نیں، وی ایہناں ساریاں لوکاں واسطے، میرا مطلب اے جیویں جیویں تنظیماں لگیاں نیں، سکھ برادران، سردار لوک، ایہہ پچھے نہیں رہے۔ مشکل گھڑی دے وچ ایہناں ایہہ نہیں ویکھیا کہ ساڈا مذہب کیہڑا اے، ساڈا قوم قبیلہ کیہڑا اے، ساڈا علاقہ کیہڑا اے۔ اپنے گھر چھڈ کے، پریوار، فیملی، بچے، خاندان سارا چھڈ کے تے ساڈے ایہہ اپنے ہر چیز توں ہٹ کے انسانیت دی خدمت واسطے کم کر رہے نیں۔ ایہہ بھائی کرسچن۔ اچھا، اچھا، واہ، واہ، واہ۔ سیالکوٹ توں ای؟ سیالکوٹ توں۔ بڑی بات اے۔ تسیں سیالکوٹ دی ساری ٹیم؟ ساری ٹیم ساڈی سیالکوٹ۔ مینوں بڑا چاء چڑھیا، کتھے سیالکوٹ کنواں ضلع، اور ہر چیز توں ہٹ کے فی الحال جو ویکھیا جاندا اے، انسانیت ویکھی جاندی۔ میں تہاڈا بہت شکریہ ادا کرنا اور تہاڈا بہت زیادہ شکریہ۔ دیکھو، ایہناں نوں اقلیت کہیا جاندا اے، یعنی کہ ساڈے پاکستان دے وچ اقلیت، مگر اوہناں وی اپنی قوم، مذہب، قبیلہ، ہر شے پچھے رکھ کے، جیویں سردار ایہناں نے اپنا پچھے رکھ کے سارا کجھ تے انسانیت نوں ترجیح دتی۔ تہانوں وی میرا سلوٹ اے جی، تہانوں بڑا سارا سلوٹ جی۔ سانوں جی سری گرو نانک، ساڈے بابے نانک دا اک جیہڑی آ، جی۔ جداں اوہناں نے انسانیت دا پرچار کیتا، ہاں، ہاں۔ ساڈے وی دلاں چ انسانیت آ۔ واہ، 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 واہ۔ مذہب ہر شے ہٹ کے انسانیت پہلے۔ بڑی بات، بڑی بات۔ اور درد دل کے لیے پیدا کیا گیا انسان کو، ورنہ عبادت کے لیے کم نہ تھے کر و بیاں۔ درد دل، اگر بندے دے دل دے وچ انسانیت دا درد ہووے تے اوہی انسان ای، جیہدے دل دے وچ انسانیت دا درد نہیں، اوہ انسان ای نہیں۔ فیر تہانوں بڑا سارا جناب سلوٹ اے۔ مالک دی ذات تہانوں اپنے حفظ و امان دے وچ رکھے، تہانوں بڑی ساری ترقی دے، اور اس مشکل دے وچ جیہڑے لوک اس ٹائم پھسے نیں، مالک دی ذات اوہناں تے اپنی مہر کرے۔ بڑی مہربانی، انشاءاللہ ملاقات ہوندی رہوے گی۔ ٹھیک اے جی؟ بالکل۔ جزاک اللہ جی، بہت شکریہ۔